الحمدللہ جی، گھر اسیں واپس آ گئے آں تے ہن اسیں لائٹاں شائٹاں بال دتیاں۔ کیوں کہ اک بلب باہر دا بالتا، اک کمرے دا بالتا، کیوں کہ نا فیر جے اسیں گھر آؤنا نا تے سانوں لیٹ ہو جانا۔ الحمدللہ جی، اسیں تے ایدھر پہنچ گئے جنت نوں لین واسطے، تے جنت گل اسیں کہندے سی روندی اے، پر نہیں، ماشاءاللہ ایتھے تے بڑی خوش اے اپنی آپی دے نال۔ ماشاءاللہ جی، آپی نے نا ساڈے واسطے کھانا وی لیا اے تے اماں جی واسطے دودھ پتی۔ اوہ اماں جی اگے لیٹی، اوہناں دا بیٹا میرے خیال پتہ نہیں ہے کہ نہیں ہے۔ السلام علیکم بھائی، کی حال چال، کداں، ٹھیک ہو؟ مینوں بسترا بے شک نہ دیو، اسیں اتوں رہ جانے ننگے، سانوں کوئی تھوڑا ماڑا موٹا اللہ دے ناں دا راشن دے دے۔ صبح دی اسیں ماں پتر روٹی کھادی، سور کھادا ہویا۔ مال ہی نہیں وک رہیا۔ روٹی وی تہانوں لیا کے دینے آں انشاءاللہ تعالیٰ، ٹینشن نہ لو تسیں یار، رضائی تے رکھو نا پے۔ اوہدا دین دا مقصد ایہہ سی کہ تھلوں امی نوں سردی نہ لگے۔ اوہ کوئی کرا دے۔ نہیں، نہیں، اوہ میری بیگم گھر دے میرے نال رل کے پوا دیندے نیں، میں باہر ہو جانا۔ مقدس، توں اماں نوں تھلے چادر پوا۔ الحمدللہ جی، روٹی لے کے اماں دی تے بھائی دی اسیں پہنچ گئے آں۔ تے لگدا بھائی ہے ہی کوئی نہیں۔ نماز پڑھن گئے۔ چل روٹی تے اماں نوں دے دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے ایہہ جی ہیگا میں اپنے واسطے نہیں، اپنی عروت واسطے منگوایا سیگا۔ عروت کہہ رہی سی سپائسی اے، اس کر کے فیر مینوں دے دتا۔ بے، بے، بے۔ جنت جیہڑی جی ہن تیاری وٹی بیٹھی۔ بھائی ہوری جی آئے سی امی نوں ملن واسطے تے نال عروت وی آئی سی۔ امی آہندے میں موٹر سائیکل چلا کے لے جا۔ ہاں، تہاڈا کیہڑا پتہ لگنا، تسیں ہولی جیہا رشکے جا کے سکوٹر نوں کک مارنی۔ لے امی جہاز چلا لیندے، تسیں موٹر سائیکل دی گل کردے۔ لو جی، جنت گل گئی۔ ایہہ اوتھے رہ لے گی، ایہنے رولا بہت پاؤنا اوتھے۔ میں کہیا بسکٹ ہتھ چ پھڑا دیندی تے فیر چپ کر دیندی۔ اچھا۔ کھلونے شلونے جے زیادہ روے تے فیر اسیں آن کے لے جاندے۔ اوفو، امی نے جی کپڑے استری کرنے سی تے امی نے دو واری مینوں کہیا، بھائی ہوری آ گئے۔ امی، کپڑے کڈھو، میں تہانوں استری کر دیاں۔ عمران، تسیں دھو کے نہیں دیندے کپڑے امی؟ میں کہیا تسیں کپڑے امی نوں دھو کے دیندے؟ ہاں، دھو کے دینا۔ ہن امی بھاویں کپڑے جنے مرضی پاؤن، لاہن، دھونا تے تہاڈا کم اے۔ تے امی اوہ کی کردے کہ نا جرسی کہندے نہیں میں پانی، میرے کول دھپدی نہیں۔ امی نوں تے آپاں آہ اک جی امی دی جرسی ہیگی، آہ امی دی لوئی ہیگی۔ گرم۔ گرم۔ دیکھو، آہ گرم جرسی امی دی۔ اک آہ وا، تے اک اوہ ہو گئی جیہڑی آپی ہوراں نے باہروں بھیجی۔ آن جان واسطے رکھی اے، کیہڑا خراب؟ آن جان واسطے کیہڑا آپاں؟ پتہ نہیں ہے کہ دروازہ کھڑکیا؟ کون؟ اک منٹ، میں باہر پتہ کردا، ٹھہر جا۔ ارے اماں جی، تسیں اک دیکھو نہا کے ہٹے او تے جتی تسیں اک ہور پائی، اک ہور پائی۔ تے دیکھو اماں جی نے نا اک پیر چ چپل پائی، اک ویکھیا ہی نہیں ہے، ویکھیا نہیں، اوہ جتی دا۔ ابھی ہلے تسیں جرسی وی نہیں پائی ہیگی، نہا کے ہٹے، ٹھنڈ ہیگی اے، نہ دوسرے اک بند جتی پائی، اک چپل پائی۔ ہن میں پاؤن لگی آں تے مینوں مڑ چیتا بھل گیا۔ اماں جی، اک پیر نوں ہوا نہیں لگی؟ لو جی، اج ماشاءاللہ جی، ایہہ دیکھو، امی نوں میں کپڑے استری کر کے پائے نیں امی نے۔ ایہہ امی دی چادر ہے جی، ماشاءاللہ گرم۔ میری بھیناں کمنٹ کر رہی سی، "بھائی، امی کو چادر لے کے دیں جی۔" ماشاءاللہ، ایہہ دیکھو کنی سوہنی امی نے چادر اتے کیتی، پہلے دی لئی ہے۔ تے میری ماں ماشاءاللہ سج گئی، پھلاں ورگی، گلاب دے پھل توں وی اتے کہ ہور پھل ہوندا، اوہ بن گئی امی میری۔ ہیں امی؟ ہاں، فیر جتی پا لو، ٹھنڈ بڑی جے۔ لو جی، بھائی ہوری گئے، بھائی ہوری گئے تے فیر مہمان آ گئے سی ہور، تے کنو شنو کھادے، نال میں وی اک ادھا کھادا۔ میں کہیا چلو کنو کھا لینے چاہیدے۔ اج جی بدل بہت بن گیا کیونکہ موسم خراب ہے، شاید ہو سکدا ہے مے بی بارش وغیرہ آ جاوے۔ ایہنوں اندر رکھ۔ ایہہ دوسرا پیڑے وی تے ٹیبل وی اندر۔ اج کوئی چیز باہر نہ پئی، چارپائیاں وی اندر رکھنیاں تے آپاں رضائی وی دے کے آنی ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ تے جنت نوں وی لے کے آنا وا، کم کافی نیں۔ ہاں جی۔ ہاں۔ نالے مقدس برتن جس چیز نال دھونی اے، کافی بھیناں شکوہ گلہ کر رہیاں کہ تسی نہیں دکھا رہے۔ برتن جیہڑی چیز نال دھونی اے، اوہ وی دکھا دے آپ میریاں بھیناں نوں، تاکہ اوہ وی بھانڈے کہندے نیں اسی وی ایداں توں کھول کے دکھا نا۔ ایہہ جی جیہدے نال مقدس برتن دھوندی، کالا صابن ہر دکان توں، ہر محلے توں، ہر منڈی چوں، ہر شہر چوں مل جاندا وا۔ راشن والی دکان توں ملدا۔ میں کدوں کہیا بھئی میڈیکل سٹور تے پیا ہوندا؟ راشن والی توں ہی ملنا کالا صابن۔ تسی کہیا عام دکان توں، میں کہندی راشن والی۔ تے عام دکان مطلب دوآ جنرل سٹور کوئی وی اے۔ آہ دیکھو جی۔ ایہہ جی آہ ٹکی اے۔ ایہہ آپ تاں کالا وا، لیکن بھانڈے نوں چٹا کر دیندا۔ ہاں جی۔ جداں کہ اوہ پرات ہوئی پئی، تسی دیکھیا ہونا۔ ایہہ کل دی دھوتی پئی ساڈی ایتھے، کیونکہ کل اسی چلے گئے سی۔ ایہناں سچی دساں کہ منہ ہتھ دھو وی صاف ہو جاندا۔ جاندی کر یار، کسے نے دھو لینا تے بعد تیرے نال اوہناں بہت لڑنا۔ یار، میری گل بالکل سچی آ۔ ایہدے نال، ایہہ دوسرا ہجے وی کئی گھر نیں جنہاں دے وچ ایہہ ہجے وی استعمال ہوندا نہان واسطے، منہ ہتھ دھون واسطے۔ نہان واسطے تاں مے بی شاید ہوندا ہووے گا۔ ایہہ بہت اچھی دی نہ یار، نہان واسطے نہ، اینی نہ چھڈ، تیری مہربانی۔ اینی نہ چھڈ، اینی نہ چھڈ، تیری مہربانی۔ ایہہ برتن دھون دے کم۔ ہاں، برتن دھون دے کم۔ برتن تے اس تے ساڈے سامنے ہی آ کہ واقعی چمکاندی اے۔ ہاں، اینی کالک لاہ دیندے نیں، شاید ہو سکدا اے منہ تے وی کالک کولک ہور آسانی میرے بھیناں واسطے کہ ایہدے نال نا برتن تہاڈے کالے جنے مرضی ہون نا، چھیتی دھپ جاندے آ، سوکھے، محنت وی اینی زیادہ نہیں کرنی پیندی اور برتن وی چمک جاندے۔ کالک وی لاہ دیندا۔ ہاں۔ لکڑی دا چاہے برتن کالا ہووے، چاہے گیس دا ہووے، گیس تے ہلکا پھلکا ہوندا ہونا۔ برتن دے کوئی جیہڑے داغ دھبے ہوندے آ نا، اوہ اندروں انج جڑ چ کڈھ دیندے۔ ہاں۔ ایہہ ایداں کر کے ایداں پھڑ لو تاکہ تہانوں ٹھنڈ نہ لگے، موڈھے وی ٹک۔ میں لے کے آئی ہاں۔ ٹھنڈ لگدی تے میں جرسی پا، ہاں، لے آئی، مکد پا جرسی امی نوں۔ ایہہ ایتھوں پکڑو۔ بازو پھڑ لا۔ چوڑیاں دے۔ چوڑیاں نوں کی اے؟ امی، چوڑیاں نوں کیوں اتے رہ، تھلے ہی رہن دیو، قمیض اتے رہن دیو۔ میں کہیا چلو امی دا نا جرسی پا دینے آں تاکہ امی نہ کمبن دے، ٹھنڈ لگن ڈئی اے تے نال موسم وی خراب اے تے اوہ وی نہیں پتہ کہ بارش وی ہو سکدی کسے ٹائم وی۔ اج امی دھپ نہیں نکلی، بدل سیگے تے اج تسی نہا لیا۔ جدوں دھپ کڑکنی نکلی، اودوں نہاتا ہی نہیں تسی۔ ہیں؟ تے سب توں پہلے جی جانے آں جی اماں جی نوں، دوسرا نا جیہڑا تہانوں دکھایا سی ویڈیو دے وچ کہ پٹ وی ٹٹی ہوئی تے اک چکنا جیہا ٹٹا ہویا سیگا۔ تے اس اماں جی نوں نا اک رضائی ہور دے کے آنے آں تے نالے دوسرا جنت ادھر رضائی دے کے آن کے نا فیر جنت نوں وی لین جانا وا، کیونکہ جنت وی ادھر تے اماں جی کہندے کہ مینوں وی نا ادھر بڑے پت ول مینوں چھڈ کے آؤ۔ کہندے کہ نا مینوں لازمی لے کے جانا، نہیں تے نہ لے کے گئے نا میں تہاڈے سوٹیاں دے نال نا کٹنا تہانوں۔ آ، کٹ لون سوٹی نال۔ توں گنڈھ پا، اتھوں رسی لے کے کھڈے چ پئی اے۔ امی، تسی بیٹھو تے اسی اماں نوں مینوں دا لائی کھڑا کتی دے آ۔ لے راضی۔ امی، ادھر ویکھو، تہاڈی قسم مینوں، میں پہلے رضائی دے کے امی آ کے تے فیر آپاں کٹھے تینے چلنے آں۔ توں ویکھ لا، نہ لے گیا دمے میں کلی وگ جاساں۔ کلی کدھر چلے جاؤ گے؟ میں ہیگا نہیں، میں لے کے جاؤں ماں نوں؟ کوئی نہیں مڑ آؤنا۔ امی، میں تے مقدس رضائی دے کے تے فیر آپاں چلنے آں، جنت نوں وی لے آواں گے، ہیں؟ ہن جا توں۔ تہاڈی قسم، میں رضائی دین چلاں امی۔ تے ویکھ شام ہو جاسی، تیرے ورگی اوہ وی ماں ہیگی، وچاری ٹھنڈ نال پئی ہونی، اوندا پت ہیگا اک، ہیں؟ اوہ اتنے پدھ۔ اوہ اتنے پدھ نہیں، ادھر ویکھ، ظہور اوہناں دے گھر نالوں وی تھوڑا پدھ اے۔ ہاں، ایتھے لگے ہی ہیگا۔ ایہہ وی کالے صابن نال دھوتی اے۔ ہاں جی۔ لے جی، ایہہ پتل دی دیگچی اے، پتل دی۔ پتل دی دیگچی اے تے ایہہ کالی ہوئی پئی سی، اج مقدس نوں لہر آئی اے۔ اجے ایہہ تھلوں اوداں کالی ہیگی تھوڑی بہت۔ میرے پتل، آہ وی پتل دا کڑا دیکھو میرا کداں چمکن ڈیا، انج لشکارے ماردا۔ ہاں، کنی پیاری ہو گئی۔ ایہہ دو کو واری ہور دھوتی نا۔ اک دو واری دھوتی نا تے ایہہ وی چمک جانی آ۔ فی الحال تے بہت زیادہ کالی سی جیہڑی اینی چمک گئی۔ ہاں۔ چھیتی کر، رسی نال بنھ رضائی تے چلیے دے کے آئیے۔ ہاں، ایہدے نال بنھ لا۔ ایہہ فیر کھول کے رہی اے نا واپس۔ اودھر جیہڑی دوسری ماں جی ہیگے اودھر، اوہ لائناں توں پار، اوہناں دے گھر دا نہیں پتہ۔ اوہ باجی جیہڑی کم کردے آ ادھر آنٹی، اوہناں کہیا سی میں گھر دکھاواں گی۔ راستے چ اگر ٹکر گئے تاں کراں گے۔ اوہ اوہناں نوں کم توں آن کے واپسی تے آپاں نوں گھر دکھان گے نا۔ جے اج ٹائم ہویا تاں اج، نہیں تاں سویرے فیر دے کے آواں گے۔ ٹھیک ہے۔ چل بنھ ایہنوں۔ آ جا مقدس، آ جا، ٹائم نہیں ہیگا۔ لو جی، رضائی اسی بنھ لئی اے۔ مقدس، میری ٹوپی لئی اے، ٹھنڈ ہیگی، موٹر سائیکل تے ہوا لگنی اے۔ الحمدللہ جی، اسی اوتھے پہنچ آئے آں، جیہڑی اماں نوں آخری ٹائم اسی رضائی دتی سی، جنہاں دا بیٹا حافظ قرآن اے۔ ایدھروں آ جا۔ اوہ اماں جی اگے لیٹی، اوہناں دا بیٹا میرے خیال پتہ نہیں ہے کہ نہیں ہے۔ اوہناں دے اماں نے تے اک رضائی تھلے لے لئی سی، جیہڑی پہلے استعمال کر رہے سی۔ جیہڑی اسی لیا کے دتی اے، اوہ اماں جی نوں کہیا، "تسی اتے لے لو۔" تے بیٹے کول رضائی نہیں سی تھلے پاؤن دی۔ ہن اک بیٹا لے لے گا ایہہ اتے۔ السلام علیکم بھائی، کی حال چال، کداں، ٹھیک ہو؟ تہاڈے کول رضائی ہے سی نا؟ تھلے واسطے نہیں نا ہیگی رضائی؟ نہیں، ہیگی کوئی نہیں سی، گل سن میری۔ مینوں بسترا بے شک نہ دیو، اسی اتوں رہ جانے ننگے، سانوں کوئی تھوڑا ماڑا موٹا اللہ دے ناں دا راشن دے دے۔ صبح دی اسی ماں پتر روٹی کھادی، سور کھادا ہویا۔ مال ہی نہیں وک رہیا، کباڑی، میں کی کراں، کیہڑے پاسے جاواں؟ انشاءاللہ تعالیٰ جی، تہانوں نا یقین کر، صبح دی روٹی نہیں کھا کے ویکھو۔ روٹی وی تہانوں لیا کے دینے آں انشاءاللہ تعالیٰ، ٹینشن نہ لو۔ تسی آہ رضائی تے رکھو نا پہلے۔ مہربانی کر، اللہ تعالیٰ سکھ دے، اللہ پاک رحمت کرے۔ اچھا، اماں نے رضائی لئی اتے۔ ہاں، ٹھیک ہو گیا، گڈ ہو گیا۔ ایہہ تسی اوہ تھلے لوو نا رضائی۔ اچھا۔ تے اک اماں دے تھلے کیوں نہیں رضائی تسی پائی؟ اک ہی دے گئے۔ تے اک تھلے پاؤ نا، جیہڑی تسی تے استعمال کر رہے سی۔ ہاں، ہاں۔ اوہنوں تھلے پاؤ، اوہ اتے۔ ہاں، تے پا دیو نا۔ تسی کل دی رضائی دتی، پرسوں دی تسی پائی نہیں، اللہ دے بندیو۔ ٹھیک ہے جی۔ اوہ ہنے پاؤ رضائی اماں دے تھلے۔ خدا دے بندے، اوہ رضائی دتی اس واسطے سی کہ اوہ تھلے پا لو تے ایہہ اتے کر لو، یا ایہہ تھلے کر لو یا کل دے گیا سی نا، ایہہ جیہڑی، ایہہ ہور آئی ہے۔ میں اوہی کہہ رہیا، تھلے اوہی تسی آہ چادر پائی ہوئی ہے، خدا دے بندے، تسی اماں دے تھلے۔ ہاں، ایہہ گل نہیں نا اچھی یار، اللہ دے بندے، اسی۔ پا دو پرانی۔ تھلے پا دو تے اپر نویں پا دو۔ تسی اوہ رضائی تھلے پاؤ، ایہہ تسی اک اپنے تھلے پاؤ تے اک اتے کرو۔ جے اگر ہن ایہہ دیکھو نا، دکھ تاں سانوں بڑا ہوندا کہ تہانوں دے گئے سی بھئی ایہہ اماں۔ پریشان نہ ہو یار۔ کیوں پریشان ہون؟ رضائی تھلے پاؤ تسی، اوہ اماں جی دے اتے کرو۔ اوہدا دین دا مقصد ایہہ سی کہ تھلوں امی نوں سردی نہ لگے۔ ٹھیک ہے جی۔ ہن دیکھو نا، تھلے چارپائی نوں سوراخ نیں، چادر ہے، چادر کٹھی ہو جاندی ہے۔ اللہ تعالیٰ دین والا ہیگا، لیکن اوہنوں استعمال کرو۔ مقدس۔ اچھا، نہیں، نہیں، اوہ میری بیگم گھر دے میرے نال رل کے پوا دیندے نیں، میں باہر ہو جانا۔ مقدس، توں اماں نوں تھلے چادر پوا۔ نہیں، نہیں، اوہ میری بیگم پواندے، مسئلہ نہیں۔ اماں دے تھلے مقدس چادر اچھی طرح پوا، رضائی۔ میں جی ادھر باہرلی سائیڈ تے آ گیا تاکہ رضائی چینج کر لون مقدس تے اماں دے تھلے کر دین۔ آہ رضائی پک کے ہن چک کے اماں نوں دے دے تے اوہ، ہاں، ایہہ اتے دے دے اماں دے جی۔ اللہ پاک ایہناں نوں صحت دے۔ ہن ایہہ رضائی تسی اتے کرنی ہے، ٹھیک ہے نا؟ ایہنوں ایویں نہیں رکھنا۔ رضائی پا تی نا تھلے، ڈبل کر کے پائی ہے۔ آہ دیکھو نا ہن اللہ دے بندے، اوہنوں تھلوں کمر نوں سکون ہوئے گا، گرمائش ہوئے گی۔ چوڑا ٹٹا، میرا پٹ ٹٹا ہیگا۔ ہاں جی، اللہ پاک، بس اللہ پاک دین والا ہوندا ہے۔ ہن جی ہوٹل تے پہنچے آں جی، ایتھے روٹی لے رہے آں اماں دے واسطے تے بھائی واسطے، تے جا کے اوہناں نوں دینے آں۔ الحمدللہ جی، روٹی لے کے اماں دی تے بھائی دی اسی پہنچ گئے آں۔ تے لگدا بھائی ہے ہی کوئی نہیں۔ بھائی کتھے گئے اماں جی تہاڈے پت؟ کہندے ادھر کھڑے۔ سائیکل تے گئے؟ نماز پڑھن گئے۔ چل روٹی تے اماں نوں دے دے، برتن برتن۔ برتن ہیگے؟ کی ہویا؟ کی پچھیا؟ برتن نہیں ہے۔ برتن؟ ہاں، میں کہیا برتن ایتھے دے داں نا، تے کہندے برتن نہیں ہے۔ چلو روٹی تے دے دے فیر اماں جی، منڈے نوں کہہ دینے آں، اوہ آ جاندا نماز پڑھ کے، فیر تسی کھا لیا جے رل کے دونوں ماں پت، ہیں؟ ہاں، ایتھے ٹنگ دے، یا ایتھے رکھ لو جو، ہاں۔ ایتھے رکھ لو، ٹھیک ہے؟ برتن ہیگے تے پا کے دے دے۔ نہیں، کہندے برتن نہیں ہیگے تے۔ چلو برتن وی آپاں گھروں لیا دیاں گے سویرے، آ جا فیر۔ ہیں؟ ایہہ چپل وغیرہ وی نہیں ہیگی۔ جتیاں ساڈے کول، چپل گھر۔ کی ہویا؟ کہندے کہ کھان پکان دا کوئی وی سامان نہیں ہیگا، نہ جتیاں، کوئی چیز نہیں ہیگی، کپڑا وی نہیں ہے۔ چلو، اللہ پاک اوہ وی دیوے گا انشاءاللہ۔ اللہ پاک نے اینا کیتا، رب کریم دوسرے وی رستے کھولے گا۔ ہاں۔ چل آ جا۔ جنت ادھر بھائی ہوراں لگی، اوہنوں وی لینا، شام ہوندی پئی اے۔ الحمدللہ جی، گھر اسیں واپس آ گئے آں تے ہن اسیں لائٹاں شائٹاں بال دتیاں۔ کیوں کہ اک بل باہر دا بالدا، اک کمرے دا بالدا، کیوں کہ نا فیر جے اسیں گھر آؤنا نا تے سانوں لیٹ ہو جانی آ تے فیر گھر دے وچ نا نھیرا چنگا نئیں ہیگا، اس کر کے۔ لیاؤ جی، سر تے وی ٹوپی کر لو، سر نوں ٹھنڈ نئیں لگو گی، گلا سر۔ ایہہ ایتھوں ہتھ رکھ لو بس۔ قدس، تالا لا لا، تالا لا کے لا دے۔ ایہہ تھلیوں ٹھیک کر لو نا، بس صحیح اے۔ تسیں نہ چھیڑو امی، نئیں تاں تھلے ہو جانی۔ تے اسیں جی جنت نوں لین چلے آں تے نالے نا دوسرا بھائی ہوناں نوں ملن چلے آں تے نالے اماں جی وی کہندے مینوں وی نال لئی چلو۔ تے ہن اماں جی نوں وی نال لے کے چلے۔ الحمدللہ جی، اسیں تے ایدھر پہنچ گئے جنت نوں لین واسطے تے جنت گل اسیں کہندے سی روندی اے، پر نئیں، ماشاءاللہ تے بڑی خوش اے اپنی آپی دے نال۔ ہیلو گائز، میں ادھر ہوں، میں ادھر ہوں۔ اچھا، چلو بھئی، جنت نے ادھر ٹی وی دیکھا؟ کیا دیکھا آپ نے؟ یہ کیا بنا رہی ہے؟ یہ کیا بنا رہی ہے؟ یہ پھول رکھے ہوئے ہیں اس کے اندر، ہے نا؟ کتنا پیارا لگ رہا ہے۔ ماشاءاللہ جی، آپی نا ساڈے واسطے کھانا وی لے آئے تے اماں جی واسطے دودھ پتی۔ تے اماں جی نے کہیا کہ میں نا سالن نال روٹی نئیں کھانی، دودھ پتی نال کھانی۔ نالے ویسے وی جی شام ہو گئی اے، کھانے the time ہو گیا تے بھابی کہندے نیں کہ روٹی جیہڑی اے تسیں کھا کے جایا جے۔ تے ایہہ امی دی دودھ پتی، ہاں۔ ساڈا ایدھر سالن تے نال جی آہ کی اے؟ ٹماٹر تے مایونیز۔ مایونیز، گڈ ہو گیا۔ چلو جی شروع کرو تسیں دونوں۔ ایدھر امی تے تسیں اکٹھے ہو جاؤ نا دونوں جنیاں۔ میں کتھے بہواں گا؟ چل میں تے کرسی رکھ لینا۔ ادھر کرسی رکھ۔ ہاں، میں کرسی رکھ۔ اندھیرا وی جی ہو گیا تے ہن میں تاں جی باہر آ گیا تے مقدس نوں کہیا جی آ جا چلیے، تے ہن مقدس آندی اے تے فیر جی چلنے آں۔ آ جاؤ، آ جاؤ امی، آ جاؤ، آ جاؤ، چلیے۔ ہاں جی امی، دودھ پتی روٹی رج کے کھا لئی۔ ہن گھر تے جا کے روٹی دی ضرورت نئیں ہیگی تینوں۔ نئیں۔ تینوں وی ضرورت نئیں اے، کیونکہ اوہ نا تسیں دونے گھرے جاؤ تے کہو عمران بھکھ لگی کھڑی اے، فیر اوتھے روٹی شوٹی، کیونکہ ہن ٹائم اوور ہو گیا، جا کے دودھ لینا ہیگا، دودھ لے کے فیر ٹھنڈ وی بن گئی اے۔ گھرے جی الحمدللہ ہن پہنچ آئے آں، عشاء دی اذان وی ہو رہی اے تے جی دودھ وی لین جانا تے فیر دودھ لیا کے فیر انشاءاللہ تعالیٰ۔ سرکار اس طرح کرو، مینوں بوتل دے دیو، میں دودھ لے آواں۔ ہاں جی۔ تے فیر میں آ کے، عشاء دی اذان ہو گئی تے فیر میں آ کے مسجد جانا۔ ٹھیک۔ ہاں، گلے گل نے کیسا دن گزرا آج آپ کا؟ بڑا اچھا گزرا۔ گلے گل نے آج اپنے بڑے پاپا کے پاس سارا دن گزار دیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑی مما تے پاپا آپ نے ایسے کیا، ایسے، ایسے ایسے کیا ہے۔